سب کو بہتر رزق دینے والا اللہ وہ کریم وہ رحیم ہے وہ مہربان ہے آپ سارے دا مالک اللہ اپنی اولاد دا مالک اپنے خاندان دا مالک زندگی موت دا مالک حیات دا مالک اللہ یہ سارا ایمان اللہ کریم اپنے محبوب کو دے ذکر کو خود خدا بلند کیتے ورفعنا لک ذکر کریم رب نے اپنے محبوب کو دے ذکر کو خود خدا بلند کیا اور سارے ذکر کران والے موقع سے خدا دی ذات باقی رہے کل من علیہا فان ہر شے موقع تھی ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام ہر شے موقع سی اللہ دا ذکر ختم کرن والے اللہ کو پکارن والے اللہ کو منن والے سارے موقع یہ قرآن ہے نا قرآن کل من علیہا فان ویبقا اللہ دی ذات باقی رکھ وجہ ربک ذو الجلال والاکرام اللہ دی ذات اپنے محبوب دا ذکر کرے سی قرآن قرآن ان اللہ و ملائکتہ یصلون علی النبی کریم رب نے آکھے میں رب اور میرے فرشتے ملائکہ یصلون علی النبی اپنے محبوب کے پیارے تے درود و سلام پڑھ دے ایمانہ جا کروں میں بھی اپنے محبوب دا نام گھندا میرے فرشتے میرے محبوب دا نام گھندے سبحان اللہ اتھا محبوب دا نام درود و سلام والے موقع سے خدا تا باقی راسی تے جیرے خود محبوب دے نام سنتے تکلیف تھی بن پائے نہیں چلو میں یہ کہوں حالانکہ اللہ کریم نے اعلان کیتے جرا میرے محبوب دا نام ہے میرا نام ہے میرے محبوب دی اطاعت ہے میری اطاعت ہے میرے محبوب دی محبت ہے میری محبت ہے جرا میرا محبوب اکھیں دے او میرے طرف اکھیں دے میرا محبوب او تک علیندہ کہنی جے تو نہیں میں علوہ مانا سبحان اللہ ان ہوا الا وحی یوحا خدا او تک نہیں علیندہ جے تو نہیں رب نہ بلوا گا اللہ دا محبوب ہے نا پیارا ہے نا اللہ کریم نے تمام تر نعمتاں عطا کیتے ہیں اعلان کیتے سب ای آلائے ربکما تکذبان فاما بنعمت ربک فحدث نہ انہیں نعمتاں پر شمار کر سکتے تھے نہ انہیں نعمتاں کا شکر ادا کر سکتے ایک زبان ہے زبان انہیں شکر ادا کر سکتے تھے ہوں کن پوچھ جنی زبان کہیں آنکھیں کریم رب نے لیتی ہے ہوں کن پوچھ جنہیں آنکھ پلے کہیں نہ ابے کو دیکھ سکتے نہ کعبے کو دیکھ سکتے نہ طواف کر سکتے نہ بنا مزدلفہ سفر کر سکتے آنکھ ہوئے تو سفر کرے تو بزرگ آتے ہیں آنکھ ہے تو جہان ہے آنکھ ہے تو جہان ہے آنکھ کہیں تو کئی سکتے اور وہ قریب رب نہیں لیتی ہے نا آنکھ یہ سا آنا پہ ویندہ پہ سا آنا پہ ویندہ پہ بلکہ آدھے سالہ بندہ بیٹھا ہوئے کوئی آدھے استاد کوئی آدھے مفتی صاحب بیٹھے ہیں کوئی آدھے نے محدث آنا پہ اے نمبردار آنا پہ اے چیئرمین آنا پہ اے میرا دوست تھے سن جنہیں صاحب پرواز تھی گئے وال اے باڈی ڈیڈ باڈی وال اے اکھے سن جنازہ آنا پہ انہاں نہ ہی کیا اے کہنا کہ تو چیئرمین آنا پہ اٹھو اٹھو جنازہ آنا پہ اے کہنا کہ تو مفتی صاحب آنا پہ اٹھو اٹھو جنازہ آنا پہ بندہ سمجھے نا کتنی انہیں نعمتیں ہیں انہیں نعمتیں شمار نہیں سے کر سکتے انہیں نعمتیں کا شکر ادا نہیں کر سکتے اور اللہ کریم نے کدہیں نعمتیں دیتے احسان نہیں جنوایا کہ سب کچھ عطا کر کے کدہیں نہیں آگا میرا طرف احسان کہ اپنا محبوب بھیجتے والے احسان جنوائے قرآن لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا مومنو ایمان والے میں رب تے میرے رسول کو منن والے
میں تو کو محبوب عطا کیتے او محبوب عطا کیتے جرا اشارہ کرے سی چندر غلامی اچ پیاس ہاتھ اٹھے سی میرا محبوب جو ہے ہاتھ اٹھے سی سج اثر دی طرف آ سی گیا میرا محبوب جو ساتھ اٹھائے نے تقدیر اتنی میں ہاں کتنی فرشتے ہی سج کو گھنتے ہوئے نے تے وال جرے ویلے اللہ دے محبوب ہاتھ جو اٹھائیں وال اثر دی طرف آئیں تے علی نمازی ادا کیتی ہے حضور دی غلامی بھی تھی گئی حضور دی اطاعت تھی گئی حضور دی فرما برداری تھی گئی اور بندہ تو تو محبوب دا امتی ہے حضور دا کلمہ پڑھی اور کلمہ پڑھتے نماز نہیں پڑھتا وہ سویلے قرآن دی تلاوت نہیں بھی کرنا بلا دی پریشان ہے میرے گھر برکت گئے اسی میرے پتر ادیب گئے وہ فجر دی نماز فوت تھی گئے نہ پترا اٹھائی نہ آپ پڑھی سمجھا نہیں گئے گال ہے گال کوڑی یہ قرآن دا ترجمہ ہے قل ان کنتم تحبون اللہ اے محبوب فرما دے رب نال محبت دا رشتہ جڑیں دے وے فتبعونی نبی دی تابعداری کرو نبی دا حکم منو نبی آکھے رکوع کرو آپ کو نبی آکھے سجدہ کرو سجدہ کرنے سے اللہ دے نبی دا حکم ہے نا آپ کو قرآن سمجھائے تو نبی سمجھائے قرآن آئے تو نبی دے آئے اور اللہ دے نبی سمجھائے پر اون دا حکم اللہ پاک آکھے میرا حکم ہے اون دی اطاعت میری اطاعت ہے اون دی فرما برداری میری فرما برداری ہے قرآن ہے نا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ رسول دی اطاعت میری اطاعت ہے سبحان اللہ رسول دی محبت میری محبت ہے رسول دی محبت کریم رب نے آکھے میری محبت ہے بس بندے کو نہیں چاہیے نکھیڑے کرے کہ جدائی کرے رب دے محبوب دی تے رب دی گال ہے یہ محبت دی گال ہے اس تو لیکھا نہ کر لیکھا کرے سے تیرا کک نہ رکھ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ایک بزرگ صحابی آئے تے ایک صحابیہ بزرگ آئیے جنہ دی اولاد کہنا ہے کہ فدا کا امی و ابی سارے ماں باپ قربان تھی میں اساں کمزور انسان ہے اساں کماون دے کہن سے اساں اپنے پیٹ پالن دے کہن سے کچھ ساڑے ہوتے کرم کرو ہی والے واسطے حاتم بادشاہ سخاوت کریں نا ان دے 8 دروازے ہیں یہ جنت دے 8 دروازے ایک پاسو کو گھنتے ونجیا بے پاسو گھنتے بے پاسو تے حاتم بادشاہ دی دھی جرے ویلے حضور کو ملن آئی نا آپ نے کمری والی چادر سر تے جرے آپ نے کیا ہون ان دی بیٹی نہیں میری بیٹی صحابہ نے آکھے کافر دی بیٹی تساں چادر وہ آکھے کافر دی بیٹی نہیں میرے کنے آئیے میری بیٹی اتنا سوال کیا 8 دروازے جدو آمین خیرات مل ونجے نہیں نہ تھی وے وال نگاہ والے نے جواب دیتا محبوب دا او دروازہ ہے جرا ایک دفعہ گھنتے ویندے وال نہیں آندا ایک ہی دفعہ جو آندے وال نہیں آندا بلکہ محبوب دا چہرہ دیکھتے ہیں بک کھلائے ویندی ہے دکھ کھلائے ویندے ترے بھی مک ویندی ہے صحابہ دا دیکھ گنا ایو عمل نا ایک کھجور دے سارا ڈی گزارنا سبحان اللہ ایک کھجور دے وہ ایک کھجور تے جہاد ہی کرنا اصل گال ہے غذا تا انہاں کو محبوب دے چہرے دی ملدی آئی اور ایک پیالہ ہے حضور فرمینے ابو ہریرہ سارے کو پلا دیا محبوب دی شان تو سن سارے کو پلا دیا ابو ہریرہ فرمینے اے میں پلیں تو پیاں وال بچ سی میرے واسطے کہنا بچ اللہ اکبر ابو ہریرہ سے سارے صحابہ نے ایک پیالہ پی گیا ول نبی سونے نے حکم لیتا ابو ہریرہ تو پی گئے میں پی گیا ول میں کو کہنے تو ول پی گئے او میرا دل میرے دل کا جو خیال ہے میں رجسا یا کہنا رجسا
یعنی اللہ دا نبی دل دے راز کو جان دے کہ میں آپ انہیں کہنا قرآن سناواں اللہ قرآن جن النبیو اولا بالمؤمنین من انفسہم نبی اتنی اولا ہے اتنی نزدیک ہے من انفسہم تاری جان کنو تاری زیادہ نزدیک ہے ازواجہ نبی دے گھر والے تارے ماما ہیں امہات نبی دے گھر والے تارے ماما ہیں تیری میری ماں تیری میری گھر والی تیرے میرے خاندان دی کوئی بی کوئی عورت نکاح دے بعد فوت تھی من دے بعد بھئی جا نکاح کر سکتی ہے اور نبی دی گھر والی کہیں نال نکاح نہیں کر سکتی وہ مومنہ دے ماما ہے اے نبی دا مقام ہے ایمیں میرے عزیز دوستو تاجدار مدینہ سرور قلب و سینہ احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا امام حسن دا 95 یا 90 یا 100 دے قریب شاہ جان پڑھنے جائے جنہیں لے پڑھنا ہے تو سچیں دے تھے تو وال دماغ اڑ میں دے 95 آ جاتے کہیں انسانی آتا نا سوچو جنہیں پڑھنے دے والا کو تفسیر پڑھو نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیری امام حسن دے نال عقد نکاح کرے تھی جنت واجب ہے جہنم میں کہنا ہے سونے نبی آکھا میٹھے مدنی آکھا امام حسن دے نال جیری بی بی جیندی بیٹی نکاح کرے سی اندے ہوتے جنت واجب ہے اگو محدثین نے لکھے شادیاں 4 فرض ہیں 4 دے بعد 5 نہیں کر سکتے آپ نے ول شادی چند دن دے بعد ول طلاق دے دیتی ول طلاق دے دیتی یا فوت تھی گئی ان دے بعد اگو تفسیرہ لکھ دیں کہ ودھانوے شادیاں جیری امام حسن دے نال عقد نکاح کیتے اور ان دی خواہش ہی ختم ان دا دنیاوی خیال ہی ختم ان دا سارا معاملہ جنت ہے سبحان اللہ سبحان اللہ ہدایت رہن والا اللہ اے محبت دے رشتے جوڑن والا اللہ زندگی موت رہن والا اللہ تے بندے دی ساری خواہش کو کرم نال تبدیل کر دے تو خواہش ہی سیدھی جنت جو اتھا بچی تقاضا وال بدل میں دے اور خیالات بدل گئے اور خیالات بدلاون والا کون ہے ہدایت رہن والا کون ہے جہنم کو بچاون والا کون ہے ول اتھا ہی معاملہ جھگڑے دا مکھ اور جیرا گھنتے میں دے ول واپس نہیں ملدا گال یاد ہے ایک بزرگ بابا صاحب یا بزرگ حضور دی بارگاہ چاہیں نا اسا کماون دے کہیں اسا مزدوری دے کہیں ساکو جیوان جو گا جیتی جاڑے رہو ٹکر ملے بیا آپ نے ایک سا اٹے دا بھارتے دے دیتا تے او کو کاج دیتا آپ نے فرمایا جے تک تساں راسو اے کھاسو سبحان اللہ ان وچ اللہ برکت عطا فرمائیے لوگ بدن نا اے سارا رزق اتنی ہوئے دانے اتنی ہوئے میں نا دانے اتنی ہوئے برکت والے ہوئے رزق وچ برکت ہوئے مال وچ اے دعا کی دی کر مال وچ برکت ہوئے جیری جداد اللہ دے وے برکت ہوئے او مال نہ دے جیندے وچ حرکت ہوئے او مال نہ دے جیندے وچ سود ہوئے او مال نہ دے جیندے قتل ہوئے او مال نہ دے اللہ سی جیندے وچ مغرور تھی ونے بندے کو بندہ نہ سمجھے اور او اتنی دے وے رزق حلال کماتے دنیا تو چلا ونے جنت دا حقدار بن ونے او مبارک ہے تا کروڑوں روپے بناتے سود بناتے جہنم گن ونے او مال دا کوئی فائدہ ہے میرا بھائی مال تا وہ اللہ دے رسول دے حکم نال رزق حلال ہوئے صدق کے مقال ہوئے کہیں دا مال دیکھ جانور دیکھ پتر دیکھ دھی دیکھ اے جملے آپ جا فتبارک اللہ احسن الخالقین مولا سونے بناون والا تو ہیں سونا پیدا کرنے والا تو ہیں ای مال کو ای گابے کو ای گاں کو سونے بناون والا تو ہیں اے ماڑی کو سونے بناون والا کاریگر عقل دیون والا تو ہیں مال ایو کو جا کے نا او نظر کرنے لگ ماڑی کو نظر کرنے لگ سی تیرے جانور کو نظر کرنے لگ سی تیری بھیڑ بکری کو نظر کرنے لگ سی تو رزق کھانا بیٹھی یا کوئی کھانا بیٹھے نظر کرنے لگ سی
برکتاں پاؤن والا کون ہے؟ جتھاں برکت پہ وجے ول شیطان نہیں آ سکتا تے سونا بناؤن والا کون ہے؟ اللہ فتبارک اللہ احسن الخالقین سونا بناؤن والا کون ہے؟ تے اللہ ہر کہیں کو سونا بنائے جیرا حسن نبی کو دیتے سے وہ اللہ دے نبی یوسف علیہ السلام کو حسن دیتے سے بیبیاں دے حسن دیتے وقتانا ایدیہن فقلنا حاشا للہ ما ھذا بشرا الا ملک کریم وہ بیبیاں یوسف علیہ السلام زلیخا کو پہلے تانا نہیں تو نے تو غلام دے نال تو کمزور بندے نال تو نوکر دے نال اتنی بے ہوش تھی گئی تیرا عقل ختم تھی گئی تو بادشاہ ذاتی ہمیں بادشاہ مصر دی گھر آلی ہمیں اور تیرے خلاف چھوٹے بچے گواہی دیتی ہے جو یوسف سچا ہے کوڑی ہے تیری آنکھ بند تھی گئی وہاں کہ میری آنکھ بند کرنی تو آؤ محدثین نے لکھے قرآن ہے سیب کٹیں جا بیٹھے جب سیب کٹن بیٹھے تو یوسف علیہ السلام وضو کیتے موقع تے آپ دا پردہ اٹھائے نے ایک جھلک دئیے انہاں بیبیاں دا سیب ہاتھ کٹے وہاں آگے تواڈے ہاتھ کٹے کہ میرا دل کچا گیا ول کرم کرے تو اللہ کرم کرنے نے ول یوسف علیہ السلام تو محبت ہے زلیخا کو ول زلیخا کو اللہ پاک نے نوجوان بناتے آپ نے نگاہ بھیج دیتا جو نبی نال کافرہ محبت لاوے نبی کو پسند کرے تو خدا راضی تھی میں دے خدا کو ہدایت ہی دیتی خدا کو محبت دسیلا ول عقد نکاح پہنچ گئی ول بڑا قصہ ہے لمبا ول خدا دا قرب حاصل تھی گیا یا او ہے یوسف علیہ السلام دے حسن تے گامزن ہے محبت ہے جن عقد نکاح تھی گیا اللہ نے او کو نوجوان بنایا تے اوڈو قرب خدا بندی تھی گیا یوسف علیہ السلام دیکھ تے تکدی ہے یا وال جر والے مصلا بچھایا یوسف علیہ السلام تانگ رہتے رب دے کم نہیں والو زلیخا دی میں گزرا رب دے سجدے مزہ آئے یہ دنیا دے کوئی مزہ نہیں ہے پر یوسف علیہ السلام نے ایک سجدہ کیتا رب دی بارگاہ جھک وان جرا جھک گئے او مک گئے ایمانداری دی گل ہے اور بی بی بزرگ تے چاہ تے اٹا گئے سال گزر گئے سال گزر گئے اٹا جتنی چاہ میں اویں پورا محبوب دی خیرات آئی کوئی نمبردار دی کہنا آئی کوئی مولوی دی خیرات کہنا آئی خیرات دیتے وال سوچے بیٹھا نہ دے وہاں دیتی ہیں زیادہ دیتی ہیں تھوڑی دیتی ہیں نا محبوب دی خیرات آئی کتنی عرصہ تھی گیا ایک جہاڑے اگو ایک عالم دین نے بیان لکھے تفسیر ہے انہاں بڑھڑی تے بڑھڑے آ کے سوچو ہن کتنی جاڑے تھی گئے اٹا پیا چوکھا جرے لوں دا وزن کتوں نے تے وال اٹا کھٹن پے گیا تھوڑی جی توجہ کرو اٹا کھٹن پے گیا ان محدثین نے لکھے جرا نبی اٹا دے او کو تولن جا تو اٹا مک میں دے تے جرا نبی کو تولے اللہ نبی دے علم کو تولے نبی دے شان کو تولے نبی دے حسن کو تولے ان کا کاکھی کا نہ بچے اللہ کریم حضور دی محبت دے رکھے رسول کریم دی اطاعت رکھے رسول کریم دی حکم تے دل و دماغ جھکاون دی توفیق عطا فرمائے یہ واسطے کریم رب نے اعلان کیتے قل ان کنتم تحبون اللہ اے محبوب فرما دے تحبون اللہ رب نال محبت دا رشتہ جڑے نہیں فتبعونی نبی دی تابعداری نبی دے حکم تے رہے اور نبی حکم دے قرآن پڑھ نبی حکم دے نماز پڑھ نبی حکم دے زکوٰۃ پڑھ زکوٰۃ دا کہیں حکم دیتے قرآن کینے ہوتے آئے سونے نبی دے آئے حج دا حکم کون دیتے سونے نبی دیتے قرآن سونے نبی طرف آئے تا نبی دے حکم دے دل و دماغ فتبعو نبی دی تابعداری دا جڑے ویلے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تابعداری کرے سے اعلان سن رب دا اعلان ہے کوئی مولوی دا نہیں
युहब्बुकुम अल्लाह, मैं रब को मोहब्बत वाला पेश हूँ, मैं रब को रहीम पेश हूँ, मैं रब को करीम पेश हूँ, मैं रब को सत्तार पेश हूँ, मैं रब को मेहरबानी पेश हूँ। जरा हजूर दे आखे चलते, हजूर दे आखे नमाज पढ़, रब राजी न थी सी। वे हजूर दे आखे नबी अपना वालिद की खिदमत कर, रब राजी न थी सी। तू वालिद दी तौहीन करें, रब राजी सी थी, तेरा कख बची। वे अब्बे को देखने नाल कामिल हज दा सवाब है। एक नहीं पूछे वे कामिल हज दा सवाब है, ते अब्बे को धिक्का देवन कितनी गुनाह है। अब्बे को खाना खवाना कितनी सवाब है। सारे दोस्तों को मुर्गी खवावे, कोरमे खवावे, बकरे कोए थे, अब्बा तू दाल ही ना देवे, वो बड़े बिरादे लेके या छोटे दिन ले आए जदाद हु कुड़ी थी। मेरा क्या मैं तो अपनी की थी, मैं आप अमीर बना। भाई अमीरी गरीबी तेरे वास कह नहीं। वलिल्लाहिल इज्जत वले रसूल वलिल मुमिनीन, इज्जत दमाले का अल्लाह है, अपने रसूलों को दे, अपने मोमिना को दे। मोमिन है बल एक लेखा ना हो जो मैं कमता हूँ, रिज़्क़ अल्लाह दे, अमीरी गरीबी अल्लाह दे, बल्कि आपा को अल्लाह से शुक्र गुजार बना। आमीन आमीन। जिमें मेरे भाई ने आज देखो अल्लाह का शुक्र अदा करते, खैरात ही कदम में करे ना बे, नबी दा जिक्र भी करवाए, कुरान दी तिलावत थी कि हजूर दी सनाई थी कि अल्लाह दी बारगाह दुआ करने बैठे, अल्लाह ही सारे भाई दे रिज़्क़ के बरकत पाऊं, इन्हें माल च बरकत पाऊं, अल्लाह ही रिज़्क़ हलाल देवी, साकू ही हलाल देवी, अल्लाह ईदो ते करम च करी, साडे ते करम नहीं, हजूर दा सदका करम फरमावी। जेरे महबूब दा नाम गिनदे बैठे ते तेरा प्यारा है, तेरा नबी है, तेरा महबूब है, हिंदे सदके साकू जहन्नम को बचाऊं। बचाउन वाला कौन ते बचे सी अल्लाह नबी दे नाम। नबी को ना मने ना तेरा कख कहना रासी। ला इलाहा इल्लल्लाह सारी जिंदगी पढ़, जे तक मोहम्मद रसूलुल्लाह ना पढ़े, इल्लल्लाह रब को पसंद कहे नहीं। और रब माया जे तो मेरे महबूब दा नाम गिनते, आप दे नाम दे 12 हरफ हैं, ला इलाहा इल्लल्लाह दे 12 हरफ हैं, मोहम्मद रसूलुल्लाह दे 12 हरफ हैं। ला इलाहा इल्लल्लाह च नुक्ता कहे नहीं, मोहम्मद रसूलुल्लाह नुक्ता कहे नहीं। अल्लाह दी जात हर ऐब को पाक, अल्लाह दी जात हर ऐब को पाक, अपने महबूब को हर ऐब को पाक बनाए। अल्लाह दा जरा हुक्म थींदे ओ भी चलदा कहे नहीं, नबी भी इशारा करे, नबी दा सनिया वने दरख्त दरूद सलाम पढ़ जाए। अल्लाह ने इल्म दी, शान दी, इज्जत दी है। और दरख्त को तू को पहचान है, दरख्त नबी दा नाम सुनते दरूद सलाम पढ़ता है। ते अबू जहल नबी को देखे कख ना पल्ले पावे, वालों दा नाम है अबू जहल। अबू लहब, तब्बत यदा अबी लहबी व तब, मा अगना अन्हु मालहु व मा कसब। अबू लहब बर्बाद थी, तेरा घर बर्बाद थी, तेरे हाथ बर्बाद थी। कया के तो अल्लाह की चोरी की दिखड़ा, अल्लाह के ढाणे पर दिखड़ा अबू लहब। वह नबी दा गुस्ताख आ, नबी दा हुक्म ना मने रहा, नबी जे नकला करें रहा, उन्हें नकला करने नाल अल्लाह मुंह फेर दिता। उन्हें वध घट अलावा नाल अल्लाह ने आके मंदे कजे, बर्बाद थी, तेरे हाथ बर्बाद थी, तेरा माल बर्बाद थी, तेरा घर ही बर्बाद थी। कुरान दुआ करो अल्लाह महबूब दा आपा को उम्मती जा बनावे। आमीन आमीन। नबी दे दरूद सलाम पढ़ने दी तौफीक अता फरमावे, नबी दे जिक्र करने दी तौफीक देवे। और नबी दे जिक्र करन वाला ते सुन ते ठहरन वाला जन्नत जो होवे, नबी दा ना पसंद करने वाला जहन्नम में। अबू जहल नबी दा ना पसंद नहीं किया, अबू लहब नहीं किया नबी दा ना पसंद, सिद्दीक अकबर ने पसंद की। पहला या रसूल दा हजरत अबू बकर सिद्दीक जेरा नाल रसूल दे हर दम रिहा रखी। सिद्दीक को सदाकत मिली है नबी दे सदके। उमर फारूक तुझा या रसूल दा हजरत उमर खिताब दर्जा दिता अदल दा जिसनु पाक। त्रीजा या रसूल दा हजरत उस्मान बिन अफान खातिर नबी करीम दी जिसने किया जमा कुरान। चौथा या रसूल दा हजरत अली शाह अली मर्दान जिसने दुश्मन दीन दे मार की ते हैरान।
عمر سہی کو عدالت ملی ہے نبی دے صدقے، عثمان سہی کو سخاوت ملی ہے نبی دے صدقے، علی سہی کو شجاعت ملی ہے نبی دے صدقے، میرے دوستو صدیق کو صداقت ملی ہے تو نبی دے صدقے۔ میں کہتا اللہ نبی دے صدقے، نبی دے صحابہ دے صدقے، نبی دے خاندان دے صدقے، نبی دے اہل بیت دے صدقے اللہ آپ سارے کو بخش، اللہ آپ سارے کو بخش دے، اپنے پیو ماں کو بخش دے، اپنی آل اولاد کو بخش دے، اللہ یہ گھر رحمت نزول عطا فرما، ذاکرین شامل فرما، نبی دا نام گھنن میلاد حضور دا جمنا ہے، اللہ جمن کو پاک لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا، خدا دی نہ اولاد ہے نہ خدا دا پیو ماں، خدا ایک ہے، ایک دی رہندی ہر دم سکھ ہے، جرا ایک کو دو کر جانے وہ کافر ہے، اساں خدا کو وحدہ لا شریک ہے، اون دے محبوب کو جڑی شان دتی ہے اساں بغیر دلیل دے، نبی محبوب محبوب ہے۔ میرے عزیز دوستو اللہ کریم محبوب دی محبت عطا فرمائے اور محبوب کے درود و سلام پڑھنے دی توفیق عطا فرمائے۔ ہی واسطے صدیق اکبر دا عقیدہ ہے، میں ہن بعد جا کے نہ بیٹھا کہ تو مولوی پیسے گون واسطے پڑھنے اے صدیق اکبر نے فرمائے قال ابو بکر الصدیق من انفق درہما علی قراءۃ مولد النبی صلی اللہ علیہ وسلم کان رفیقی فی الجنہ۔ سبحان اللہ سبحان اللہ۔ صدیق اکبر سے نبی دے میلاد تے، نبی دے جمن تے، نبی دی آمد تے، نبی دے ذکر تے جرا ایک دینار خرچ کریں گے، من انفق درہما ایک دینار خرچ کریں گے کان رفیقی فی الجنہ، جنت میرے گھر۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ کریم دین سمجھنے کی توفیق دے، دین اسلام دے چلن توفیق